امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا مکہ مشترکہ دفاعی معاہدے دا خیر مقدم۔ آکھیا، سعودی عرب، ترکیہ تے پاکستان دا دفاعی معاہدہ خوش آئند اے۔ مکہ معاہدہ مشرق وسطیٰ دے متحد ہون دی عکاسی کردا اے۔ ایہہ معاہدہ علاقائی خود انحصاری ول پہلا قدم اے۔ مشرق وسطیٰ دے ملک اک دوجے دے نیڑے آ رہے نیں تے اپنا دفاع اچھی طرح کرن دے قابل ہون گے۔ وزیراعظم شہباز شریف دا مکہ مشترکہ دفاعی معاہدے دی حمایت اتے صدر ٹرمپ دے بیان دا خیر مقدم۔ آکھیا، معاہدے اتے صدر ٹرمپ دی حمایت دے اظہار اتے تہہ دل توں شکر گزار ہاں۔ اسلام آباد تے راولپنڈی دے مختلف علاقیاں وچ موسلادھار بارش۔ راولپنڈی وچ نشیبی علاقے زیر آب، پانی گھراں وچ داخل۔ کٹاریاں دے مقام اتے نالہ لئی وچ پانی دی سطح 20 فٹ تک اپڑ گئی۔ خطرے دے سائرن وجا دتے گئے۔ قریبی آبادی نوں فوری علاقے خالی کرن دی ہدایت۔ جہلم، گجرات تے گردونواح وچ وی بدلاں دی گھن گرج، کئی علاقے زیر آب۔ تربیلا ڈیم وچ پانی ذخیرہ کرن دی گنجائش ختم۔ ڈیم وچ پانی دی سطح آخری لیول تک اپڑ گئی۔ تربیلا ڈیم the dead level 1402 fit اے۔ اسرائیل دا غزہ امن منصوبہ منن توں انکار، اسلامی ملکاں دی مذمت۔ اٹھ اسلامی ملکاں نے اسرائیل نوں امن دی راہ وچ رکاوٹ دا ذمہ دار قرار دے دتا۔ پاکستان، مصر، ترکیہ، انڈونیشیا، اردن، قطر، سعودی عرب تے متحدہ عرب امارات دا مشترکہ بیان جاری۔ صدر ٹرمپ دی کاوشاں نوں ناکام بنان دی کوششاں اتے اظہار تشویش، پیس بورڈ توں منصوبے اتے عمل درآمد لئی ٹھوس اقدامات دا مطالبہ۔ ملکی مفاد نوں مدنظر رکھ کے امریکہ دے نال معاہدہ کیتا، ایرانی صدر مسعود پزشکیان دا کہنا ہے۔ اسرائیل عالمی طاقتاں دی حمایت نال خطے وچ بدامنی پھیلا رہیا ہے۔ ساڈا اندرونی طور تے کسے نال کوئی تنازعہ نہیں۔ جماعت اسلامی دا پیٹرولیم قیمتاں وچ اضافے دے خلاف ملک گیر احتجاج۔ لاہور وچ ایوان وزیراعلیٰ دے سامنے دھرنا۔ امیر جماعت اسلامی دی حکومت گراؤ تحریک شروع کرن دی دھمکی۔ حافظ نعیم الرحمن نے آکھیا، حکومت دے مطالبات نہ منے تے حکومت گراؤ تحریک شروع ہووے گی۔ امیر جماعت اسلامی کراچی منعم ظفر نے آکھیا، پیٹرولیم لیوی عملی طور تے بھتہ ٹیکس اے۔ مسلم لیگ نون آزاد کشمیر وچ حکومت سازی لئی تیار، نام فائنل نامزدگیاں دا اعلان اج نواز شریف کرن گے۔ وزیراعظم آزاد کشمیر لئی نامزدگی دا فیصلہ کر لتا گیا۔ مری وچ نواز شریف دی زیر صدارت مسلم لیگ نون دی اہم بیٹھک۔ خواتین تے اوورسیز دی مخصوص نشستاں تے وی فیصلہ ہو چکیا ہے۔ دوجے پاسے آزاد کشمیر دی اٹھ مخصوص نشستاں تے پولنگ 24 اگست نوں ہووے گی۔ الیکشن کمیشن نے شیڈیول جاری کر دتا۔ تے امریکی ریاست انڈیانا پولس وچ خالصتان ریفرنڈم دی قیادت گرپتونت سنگھ پنو کر رہے نیں۔ سکھاں دا انڈیا وچ اجتماعی طور تے بھارتی پرچم نوں پھاڑ کے اپنی نفرت دا اظہار۔ ڈاؤن ٹاؤن انڈیانا پولس وچ خالصتانی جھنڈے لہرائے جا رہے نیں۔ ریفرنڈم وچ شرکت لئی ہزاراں سکھ ووٹرز دی انڈیانا پولس آمد۔ بھارتی مخالفت دے باوجود امریکی حکومت نے ریفرنڈم دی اجازت دتی۔